فرماندے نے کرو توبہ استغفار کرو نہ ٹل ویسی، کرو توبہ استغفار کرو نہ ٹل ویسی، کرو مل کے ذکر اذکار کرو نہ ٹل ویسی۔ عرشاں والے رب نو راضی کرو، اپنے گناہاں دی معافی منگو، بیماریاں پریشانیاں مک جان گیاں۔ ہے کامل ایمان خدا تے راضی ہاں اس دی منشا تے، ہے خلقت نال اسنو پیار کرو نہ ٹل ویسی، کرو توبہ استغفار کرو نہ ٹل ویسی۔ جرم گناہ تو رکنا پوسی، جڑے گناہ نے انہاں تو معافیاں منگ لو، چھڑ دیو گناہاں نو۔ ایتھے نماز پڑھنے ہیں باہر چغلی کرنے ہیں، ایتھے نماز پڑھنے ہیں باہر جا کے طرح طرح دے فسادی جملے بولنے ہیں۔ جرم گناہ تو رکنا پوسی، صدق دل نال جھکنا پوسی، ہے دو نفلان دی مار کرو نہ ٹل ویسی، کرو توبہ استغفار کرو نہ ٹل ویسی، کرو مل کے ذکر اذکار کرو نہ ٹل ویسی۔ رو رو کے فریاد کرے سا، رو رو کے فریاد کرے سا، رب دی راج خیرات کرے سا۔ صدقہ اللہ دے غصے نو ختم کر دیندے، اللہ اکبر۔ رو رو کے فریاد کرے سا، رب دی راج خیرات کرے سا، حسی راضی رب غفار کرو نہ ٹل ویسی، کرو توبہ استغفار کرو نہ ٹل ویسی۔ ولا تتمنوا ما فضل اللہ بہ بعضکم علی بعض، للرجال نصیب مما اکتسبوا وللنساء نصیب مما اکتسبنا، واسألوا اللہ من فضلہ ان اللہ کان بکل شیء علیما۔ استاد ہو استاد دے دائرے اندر رہو، شاگرد ہو شاگرد دے دائرے اندر رہو، خامد ہو خامد دے دائرے اندر رہو، بیوی ہو بیوی دے دائرے دے اندر رہو، بیٹی ہو ماں بنن دی کوشش نہ کیجئے، بیٹا ہو باپ بنن دی کوشش نہ کیجئے، اپنے اپنے دائرے دے اندر رہو۔ اللہ رب العزت دی رحمت اور اس دی جناب رضا دی اگوش اندر رہوگے جدو اپنی اپنی اوقاتاں نو بھلا کے دائرے چو باہر نکلن دی کوشش کرو گے، ادو عرشاں دے رب دے عذاب دے اندر سے گرفتار ہو جائیں گے۔ اللہ خالق کائنات کو دعا ہے اللہ رب العزت جو سنیا سنایا میرے تیرے واسطے عمل دا ذریعہ بنا دے، وما توفیقی الا باللہ۔